أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم السلام عليك يا أبا عبد الله اللهم لك الحمد وحمد الشاكرين لك على مشابهم الحمد لله على عظيم رضيتي اللهم ارزقني شفاعة الحسين عليه السلام يوم الورود وثبت لقدم صدق عندك مال حسين عليه السلام واصحاب الحسين الذين بذلوا مهاجهم دون الحسين عليه السلام چورند مالک خالق اللہ پیارے بھائی باقر دا خرچ خرجات لنگر نیاز اپنی بارگاہ اچ قبول فرما اے جتنے عزدار جتنے جتنے قدم چل کے ہیں جو نیک شری حاجات رکھ دن پوریاں فرما جتنے مومن بیمارن بیمار کربلا دی بیماری دا واسطے اس بیمار دی بیماری دا واسطے جن دی بیماری دا نام ہے غیرت جتنے مومن بیمارن صحت کلی عطا فرما جتنے مومن بے اولادن حیاتیاں والے ماتمی فرزند عطا فرما بی بی دے دکھے ہوئے پاس چودہ دا مالک خالق اللہ بی بی دی خالی جھولی دا واسطے ہی شاہ صاحب جنہ واسطے آدھے پین حیاتیاں والا ماتمی فرزند عطا فرما بی بی دی خالی جھولی دا واسطے ہی بھائی باکر کو حیاتیاں والا ماتمی فرزند عطا فرما دعا تھوڑے واسطے پی منگ دا آمین ضرور رکھا ہے چوڑن دا مالک خالق اللہ اس وقت تک کسے مومن مرد مستور نو موت نہ دیویں جب تک اوجھا نہ دکھاویں جتھاں بھرا کس دریائے تے بھین ستر قدم دے فاصلے تے قرآن سر دے جا کے آدھیائی نمار میرا ترائے دیہاڑاں دا تسا بھرا جتھاں پیو کس دریائے تے دھی قاتل دیا منتا کر کے آدھی رہیے ظالمہ نمارے جن زخمی لازے دے باد آپے ٹو ساڑی لکھا تے کروڑاں دی پہلی اور آخری دعا ساڑے حقیقی وارث ولی اللہ سری امام زمانہ دے ظہوری تاجیل فرما دعا قبول بے حق علی و بطول استجب دعانا بے حق دم المظلوم اللہم صلی اللہ محمد و آل محمد دعائیں دی قبولیت واسطے باواز بلند صلوات پڑھو میں ذکر پاک شروع کروں نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری حسینیت یزیدیت دشمنان اہل بیت لعنت مل کے بواز بلند صلوات پڑھو میں ذکر پاک شروع کرا اللہم صلی اللہ محمد و آل محمد کافی اب آپ تشریف فرماؤ کوشش کرو مل کے بواز بلند صلوات پڑھو میں ذکر پاک شروع کرا اللہم صلی اللہ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قرآن دی ابتدا تے صلوات الحمدللہ الذی جعلنا من المتمسکین بولایۃ علی ابن ابی طالب علیہ السلام صلوات الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين برحمة محمد مصطفى ونبي ذات الصلوات وسلام على حسين الغريب شهيد الأطشان
بارد كربلا رومنا للاغو ادا ودا غريب حسين جاي کو کفانی کوئی نہیں ملیا مرحبا منو کربلا نو کر ادا ودا غريب اکبر دا بابا جند لاش تے اونیا بھیڑا قروان کائے نہیں دتا جی بابا منو کرائے دا ودا غریب حسین جند لاش تے بھیڑ رو کے ادی ناراض نہ تھی وے میں شام پئی ویندیا جی بابا میں مینو کر جی بسم اللہ کرا مینو کر اے دا وڈا غریب حسین جن دی لاش تے اونیاں بھیڑا کروان کائیں نہیں دتا جڑی بی بی رو کے آ دی اے مائے محمل تے سار سا گئیو تے رومن آلے لوگ پورے ایک سال دے بعد اٹھارہ بیراواں دی بھین نان پاک دی پاک مزار تے آ کھڑی اے ترائے گلاں پچھیاں نبیاں دے سلطان پہلی گل پچھیاس میری دھی تو اٹھارہ بیراواں دی بھین اویں شام کی وے گئی اے اس ویلے میری سیر انی اے بی بی رو کے آ دی اے مائے محمل تے سار سا تے میرا جو تشان زیادہ رو کے آدیاں رشتے ونجنا سوکائے پاندے او خیشا مرحبا مینو کریوے حق بندہ رشتے ونجنا آیا سوکائے پاندے او خیشا مدے رہا دا رنیے میری سین بی بی رو کے آدھی میں او بازار او بور کی تیجی تاہان بدماش زیادہ رو کے آدھی تیڈا دین مکمل آئیو جی بابا میں نو کران تیڈا دین مکمل آئیو کر یہاں وہ کیا بچ گیا یون دی مادا بی بی رو کیا دیا نانا تیری ازان بچ گئی ہے میرا حسین مارا گیا ہے آدیا نانا تیدا دین بچ گیا ہے میری چادر لٹی گئی ہے بابا میں نو کر میں نو کر لکھ دوا پڑ دراما رو کے آدھی نانا تڑا دین بچ گیا ہے میری جوڑی خوش گئی ہے بابا سونا رو بیٹھے ہو انتظار نکرام آئی تھا آخری وین رومن آلے لوگوں کا اے دوں ویلے چھٹیے جڑا سیدان دا بچائی کچھ نہیں اٹھ ربیوں لوال دیگر دا ٹائم بشیر مہاری ترہ مامل بشیر مہاری مدینہ دے چونکی چایا کھڑا ہے آدھا کھڑا ہے مدینہ آلے مدینے دے سردار اجڑ کے والے آدھا گڑے مدینے آلے جنا نائی ولنا جید والے ہائے تتوارے واسی چے غریبانی غربتے ہائے کار چھوڑی کرو رومن آلے لوگوں بشیر دا اعلان ہر کئے سنائے دیویں ترائے ہستیاں سنائیویں سنائی کئے نہیں پہلی ہستی محمد انفیہ
دوجی استی عباس دی ماں ام البنین تریجی استی اکبر دی سات سالاں دی بہن روون والے لوگ ٹرن دی کیڑی ترتیب ہے جڑی بڈڑی ہے او اپنے سارے تے ٹر دی آندی ہے جڑی سات سالاں دی ہے او سادی ٹیک تے ٹر دی ودی ہے روون والے لوگ محمد انفیا ٹر پے گل یاد رکھے جڑا مسافر بیٹھے را چھوڑ دے وے تو ٹھیک ہے نہیں تو حکم مجبور نہ کرے حنفیاں دی آوازاں دی غیر مارن دی سوارش کیویں کیتی ہے رو کے آدھی چاچا غیر مارن نہیں جڑ ویلے میں کانڈ دے دیا میں کوئی وہ لگ دے میرا سجاد پھرا رات بے جی بابا جی بابا میں نو کر بس آخری وین پیا کرے نا بی بی رو کے آدھی غیر مرم نہیں جڑ ویلے کانڈ دے دیا میں کو میرا سجاد بھرا لگ دائے روان آلے لوگو چاچا ٹر پیا بھتری جد کولا کھڑا ہے آدھے السلام علیکہ یا ایوہ ضعیب او بڈڑا چٹی داڑی آلا قیدی میرا سلام ہوئی روانا لے لوگو کریاں لے حتا تو متا چاہے غیرت مرید رو کیا دے داڑی چٹی آمڑ نال رشتے مک نہیں وینے سیدہ دے میدہ دے کھما سجادہ جی بابا میں نو کر بس آخری وین میں نو کر میں دو دیکھ تیرا بھتری جا سجادہ انفیہ دی آواز آندی ہے باقی گلہ باد اچھ کرے سا جلدی کرے را چھوڑ جڑیاں میں لال پردہ دار انہوں کھڑیاں کھڑائی نہیں سجادی را تو آدھ گئی ہے سیدہ دے چاچا آج اپنی مرضی دے نال بیٹھا گے اکبر دا قاتل بان نہیں رہنا او ظلم کرنے آئین میری کنڈ بہو زخمی ہے حنفیہ دی آواز اندھی ایک قیدی نہ ہویا ضعیف نہ ہویا میں تک اپنے طریقے دے نال اٹھا ہوا سیدہ دے کہنے طریقے دے نال اٹھا ہوا حنفیہ دی آواز اندھی ایک نوکرہ کو آکھا تیری کنڈ تے سطرہ لکھنا سیدہ دے باکر لال میری کنڈ تو چولا چاہ باکر چولا چاہیا نہیں زخمہ نہ لو چھڑایا ہے محمد انفیہ گھوڑے تو لائیا ہے کنڈ چم کے دائیں لگ دے تیرے چھڑا وڑا لا کوئی نہ سیدہ دے کون چھڑا ہویا ہاتھ بدے ہوئے ہاں میں دیا پھپیاں دے شام والے بازارے میڈا باکر قید آئی